آئی تکلیف کرو سلوات پڑھو. اے میں حسن حسین دن کر ہاں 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 جناب سلمان گورنر کے مدائن کیا کر لوگا پوچھے تیرا مکمل تعارف کے ہے جناب سلمان کرائے میں تو گل حسین دن کر ہاں میں حسن حسین دن کر ہاں میں حسن حسین دن کر ہاں اتھا بان کے گوار ناری آیا تے میں کو سلمان حدن احد تے میں کو سلمان حدن مہد کر کو پاک محمد نے میں کر کو پاک محمد نے کر کو پاک محمد نے جا لال بیت بنایا تے میں کو سلمان حدن احد میں کو سلمان احد نارا سنا لی شین شاد نام بابا لوگا دن مکمل طرف کرا رہندہ کتھائیں رہائش کتھائیں اتھا کیویں آئیں لوگا دے پاس لے کے فرمین دن وچ جنات دے اصال سکونت ہے میری اتھر نگران حکومت ہے وچ جنات دے اصال سکونت سکونت ہے نگران حکومت ہے ونجو امان کرو نا فکار کرو ونجو امان کرو نا فکار کرو امان کرو نا فکار کرو میں اپنا نظام چلایا ہے تے میں کو سلمان حدن احد میں کو سلمان احد نارا سنا علی شین شاد نالا بابا اے مظہر ذات جلی علی پیر دی سہر پیر دا مظہر ذات جلی علی پیر دی سہر پیر دا مظہر ذات جلی علی پیر دی سہر پیر دا مظہر جل تکیان دا زیور عرش منیر دا مصدر جل تکیان دا زیور عرش منیر دا مظہر ذات علی علی پیر سہر پیر دا نارا سنا علی سخی دینا بابا آئے دری امد دنیا کے پاک نبی اندے مانین اللہ میری مدد کر خیبری جھسلین دنانا کھڑا دے پالنے والے میری مدد کر امد دنیا کے پاک نبی آواز آئیے نا مجھا تھی حبوب منا بہی نادا علی محبوب منا بہی نادا علی محبوب منا بہی نادا علی جیزا حاشمی چل مدنی موہر قبضہ کرنا خیبار دے کم ہے خیبار گیر دا
کرنا ہے خبر تے کم ہے خبر گھیر دا مظہر ذات جلے علی پیر سہار پیر دا ذرا دیکھ عزت ایند بچڑا دی شاکا وہی پچھا فردا تو کون اگے پچھا فردا تو ہے کون اخی آئی صدا روح فدا صل علی خازن حفردا صدا دردیا شبر شبیر دا کد حفردا جبر دا مظہر ذات جلے علی پیر نسے ہر پیر دا نارا سنا علی شین شہد نام دا بانیان کو اللہ زیادہ بھاگ لاوے والدہ ماجدہ دے اللہ درجات بلند کرنے اے سلوات اچھی بڑھو بابا بالا بلڑا نیندر بیٹھا ہمیں نا ہاں تو ہی نیندر بیٹھا ہمیں وہ چاچا ہی نیندر بیٹھا ہے راتی کی نہیں جشن دے ہمیں رات جشن دے آئی بھائی یا علی یا علی بلائی تکلیف کرو صلوات پڑھو ایک جشن تے آئی بیا سوچ چاہی بھائی بابا میری اگواڑی نہیں کریں دا پچھو میں کہہ نہیں کرن دے ہیں سمجھ نہیں آئی ہر کوئی اگواڑی دے چکر ہی جی مرضی حال ہے رزق اللہ دے صدقہ چودہ دے ہر کوئی نہ دا صدقہ ودا کھان دے ایویں نہیں بابا جیڑا محمد مصطفیٰ دا صدقہ نہیں کھان دا دیسی ککڑ کھان دا بیٹھا ایویں سمجھیں سور کھان دا بیٹھا جنہا وہ ہتھ کھڑا کرے جیڑا سائیں دا صدقہ نہیں کھان دا کیتا ہی نا ہتھ کھڑا اے او سزا ہی جڑی غریب تے تنقید کیتی ہوئی ہے توجہ ہوئی نہیں واہ واہ نہیں گال سن ود سمے میں کہ جڑی غریب تے تنقید کیتی ہوئی اے اون دی سزا ہی جڑا ہتھ کھڑا کیتے اٹھی بالا بھائی گھن بھائی ایک بھائی دیو مہلو نہ لکھائے دے ہونا تساں سا کوئی تساں دے ہونا ہے تے غریب حق دار مسکین غریب تے جڑا کہ نا میں غریب ہاں تے میں کو دیو او کو دیتا کرو ٹھیک ہے نا بابا علی علیہ السلام فرمیندن بندے تے سب تو اوکھا ویلے کہندے کو ہاتھ پھیلاوے تیرا مرشد علی یاد ہے سب تو انسان تے اوکھا ویلے بھائی جواب کہندے کو اگو مرشد علی یاد ہے بھاویں انار دا ایک دانہ لےونا پوی نا وہ انار دے وچ جڑے دانے ہوندن دےویں ضرور ہو سکدا ہے اون انار دے دانے دے لےوانی تیری بخشش ہو چھواں امام آدے جڑے تساں سارے منن والے ہوئے تہاڈی بخشش دے اللہ بہانے بنے دے یہ بھی تیری میری بخشش دا بہانہ ہی بندے تاہدل نے جی ایندے تے بھلا اللہ دا کرم ہے کو اللہ بھلا دتئی تے جڑا غریب ہے اوندے تے کرم کانی اے جی فلانا بیمار ہے اے اللہ دی پکڑ چے اے کوڑی
چھویں امام دے تے کو پتہ لگ ونے نا بیماری دا اجر کے ہے اساڈے منن والا بیمار تھیوے تے اون دے متبادل اجر اللہ کہہ رہندا ہے بندے دعا منگسن میں کو بیمار کر ایویں ساریاں گال ہی نہیں اللہ جانے او کو کون پسند ہے تے تیری میری بخشش اللہ بھاویں تھیونی ہے تھیونی پاکاں دا صدقہ ہاں میرٹ والا جڑا میں کو نہیں دسیندا جڑا اپنے نمبر تے ونے او تھوڑن تو تے اساں سفارشی جو سائیاں پاکاں سفارش کیتی جا تے کلی خیر تے اللہ بھاویں کرے سن اللہ بھاویں ساری سفارش پاک کرے سن او بھٹی صاحب قصیدہ پڑھائی بھائی لاجپال ہیں لاجپال ہی کرے سن گل پئی لاج پلے سو ایک شیر ہی گل پئی مقصد اساں جے ڈیڑے گنہگار ہوں سڑوین دے حسین دے ذاکر ہیں ایویں ہے نا بابا تے تو تے میں جے سائیاں دے منن والے جی تے اگلی گال ہے تے کو میں کوئی تھوڑی بہت کوشش کرنی چاہیے ایک بندہ آ گیا چھویں امام کو لوں کہ سی فلانے علاقے جو ویندا پیاں تواڈے نانے دے دین دی تبلیغ کرے سا ونجا کراں چھویں امام آکھے بولنے نہیں تسے چپ کر گئے وہاں کہ سی تبلیغ کرے سا تواڈے نانے دی شریعت دی تواڈے نانے دے دین دی معصوم فرمائے بولنے نہیں وہاں کہ سی وقت تبلیغ کیویں تھی سی فرمائے تیرے کردار تو پتہ لگے تو جعفر صادق دے منن والے سلوات سارے پڑھو بابا تارے بچڑے جی میں تو سوستے آباد ہو تارے بچڑے جی میں اللہ بھاویں وستے رہو اے سلوات اچھی پڑھو رخسار گواہ دھی تھیلی دے دھیاں دے پردے اونے وستے آباد جڑے ظالم ظلم کمائے پہلے دور لہنے وال چادر کھسیاں پیچھے خیمے آ لہنے والا چادر کھسیاں پیچھے خیمے آ جلا بت پڑا بھجائے تے میں کو گھنوا نہ پڑیے نگری وچ گئی شام دی گرمی مستے آباد ہو بھائی نہ سبحان اللہ بھاویں آباد تے شاد ہو وقت بڑا فدا حسین ناصر وقت بڑا میں کو گھنوا نہیں اپنی او
بڑی نگری وچ گئی شام دی گرمی ذاکر پڑھ دین 21ویں بھائی جان کئی دن 14ویں کئی دن دی حسین دی 7ویں کیتے کئی دن 3ویں سیداں دل تے سوال کریندا میت پیو دا ہوئے روان علی دھی ہوئے دھیاں کوئی گن کے وین کریندی اے چپ کر گئے نہ گن کے کرنی فدا حسین نہ کہیں کول سکھ کے کرنی میں آدر آنا جی تھی جیندی رہی ساندے رہے وین کرندی رہی منہ تے منہ رکھیا دی بابا میں رول گئی ہاں شالا تیرے بچڑے جی من بس بابا چاک ٹرن لگن ایک بی بی اے جڑی دھپ تو اٹھی اے اگوں والا یہ ہاتھ بن کے آدھی کھڑی ہے سالار مسافر کا فلے دا یا ملا تمڑی تے لا جا میرا مک گیا ایمان اولاد والا میں کو بھین دا موہ رکا کر یار زخم لکا جا میں کہیں مستوں اور تم گدیاں چادر میرے سامنے کفن کفن پوا تری رول موئی بھین جی بت پڑا میں کہیں مستوں اور تم مستور تو آئے مگدیاں چادر میرے سامنے کفن پوا میں کہیں مستور تو منگدیا چادر میرے سامنے کفن پوا چادر